الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد وصل على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا عرض کیتا کیوں کہیں دے حسن تے مردائیں محبوب تو سہنا کونے ایچھے میرے نڑے آئے جزا اللہ گاں گاں قریب قریب ٹیک چھوڑ دو اگر کوئی مزور ہو تو ٹھیک ہے جی اللہ تندرستی دیتی ہے تو پھر گاں ہو جاتا ہے محترم تھے تشریف لے اللہ تو ڈانا قبول فرمائے تھوڑا جا دل لگا کے تھوڑی جی توجہ میرے شیخ مولانا عبدالرشید صاحب مجاہد آبادی حفظہ اللہ تعالی صحیح البخاری انہوں نے پڑھی ہے حضرت محمدی صاحب نے یاد کتے کروا دیتے فرما دی دن پتر دل لا کے سنیا کر ممی کسی دی گل دل لا کے سنی سی اس گل نے پھڑ کے میں نے کرشن لال تو عبدالرشید بنا دیتا گردوارے چھڑا کے ممبر تے بٹھا دیتا گنگا دا پانی چھڑا کے زمزم پلا دیتا در در تے ٹکرا چھڑا کے تے بیت اللہ دا طواف نصیب فرما دیتا دل لگانا شرط سنو گے انشاءاللہ دل لگا تھوڑی جی توجہ تھوڑی جی بڑا وقت اڑا قیمتی ہے معزز مہمان آنے گرامی بیسٹری دے تشریف فرمانے استاد محترم فضیلت الشیخ حضرت مولانا عبدالغنی محمدی صاحب ماشاءاللہ تشریف فرمان اور قاری صاحب کی نام قاری صاحب اجڑ اسٹیج سیکٹری سی ضیاء الرحمن صاحب ماشاءاللہ
حضرت شیخ ابو بکر صاحب صدیق دامت برکاتہم اور جتنے معزز مہمانان گرامی میرے سجے پاسے بھی میرے کھبے پاسے بھی اللہ سب دا آنا بیٹھنا قبول و منظور فرمائے آمین کہہ چھڑو ادھی کو تقریر میں کر رہی تھی ادھی تسی کرنا تے چپ چپ رہو گے تے گل ہوتا مزہ تو نہیں نہ آیا میں نے کیوں پتہ لگے گا تسی جاگ دے پے ہو کہ ستے پے ہو ماشاءاللہ ایڈی سردی ہے نہیں ہے جڑیاں بکلا ماریاں تسی سجا چک کے کہ اللہ اکبر ایو کہو نا جنہاں واللہ ہاتھ دیتے نے اللہ اکبر ماشاءاللہ صدقے اللہ تعالیٰ خوش رکھے آباد رکھے نبی پاک دی عظمت صحابہ دی سیرت تھوڑی جی فضائل شان بیان کر کے میں گل مکا دینی توجہ میرے بر رہے عرض کیتا ہے پیار نل درہ دل لگا کہ کیوں کہیں دیں شیخ ابو بکر صاحب کیوں کہیں دیں حسن تے مردائیں محبوب تو سہنا کونے اچھی بولو ہن کون جو تیرا دل محلے دن سائیں تو من مونا کون تے جندی ایک کنگلی دے اشارے تے او بنے چند کھڑونا کونے مر اس تے طاہر جس ورگا او دو جگ وچ ہونا کونے اللہ اللہ محبت پیار نال درہ دل لگا کے گل سن دیا نا میرے ویر محبت دیا گلہ میرے پیغمبر میں منن آلیا کملی والے دیا دیوانیا پروانیا اللہ اللہ قالو بلا سہنے دے لئی جنت بنی حبدار لئی دوزخ بنی غدار لئی قالو بلا سہنے دے لئی جنت بنی حبدار لئی دوزخ بنی غدار لئی جنت بنی حبد میری گل توجہ کرو جنت بنی حبدار لئی دوزخ بنی غدار لئی غدار جیڑا یار دائے نا کم دائے نا کار دائے غدار جیڑا یار دائے نا کم دائے نا کار دائے ایویں ٹکرا مار دائے آجا نبی دے ول تو من لے میری اے گل تو میں صدق خضر سرکار دے سب کچھ نبی تو وار دے جے میرا اگلا جمعہ جڑ تیرے جملہ جے تیرے دل نے فیصلہ کیتا کہ گل سچی ہے جنہوں اللہ نے زبان دیتی ہے منہ کھول کے موتی رول کے مٹھا بول کے سچا ہاتھ لہرا کے اینڈ تائیں ہر بندہ جناب والا اپنے پیار تے محبت دا ثبوت دے گا کیونکہ گل تیرے ایمان دی ہے ایمان دا معیار درہ توجہ رہے جملہ ضائع کیتا تے توڑ دی پال پور تائیں دکھ لے کے جاواں گا توجہ میرے ور رہے قالو بلا سہنے دے لئی جنت بنی حبدار لئی دوزخ بنی غدار لئی غدار جیڑا یار دائے نا کم دائے نا کار دائے ایوے ٹکرا مار دائے آجا نبی دے ول تو من لے میری اے گل تو میں صدق خضر سرکار دے سب کچھ نبی تو وار دے قرآن ورگی کتاب کوئی نہیں قرآن ورگی کتاب کوئی نہیں تے رحمتان دا حساب کوئی نہیں بلال سارا جہان سونے پر عربی چندہ جواب کوئی نہیں پھر کو سبحان اللہ کوئی اچھی بولو ماشاءاللہ دل لگا کے توجہ میرے ور رہے اللہ دے پاک پیغمبر جناب محمد درود گج کے پڑھو بہار پیدا کرو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم منن والیا میرے ویر اللہ دا قرآن کے اندر فرمایا محمد رسول اللہ اللہ فرما دینے میرے پیغمبر دی سیرت
سیرت بھی آلہ میرے پیغمبر دی صورت بھی آلہ میرے پیغمبر دا کردار بھی آلہ اتوار بھی آلہ پیغمبر دی حضاقت بھی آلہ نزاقت بھی آلہ میرے پیغمبر دی لطافت بھی آلہ خطابت بھی آلہ میرے پیغمبر دی امامت بھی آلہ جرت بھی آلہ محنت بھی آلہ منت بھی آلہ ملت بھی آلہ میرے پیغمبر دا اٹھنا تے بہنا تے رونا تے ہسنا تے چلنا تے پھرنا آلہ میرے پیغمبر دی تبا تے فرا تے شرع بھی آلہ میرے پیغمبر دی ترقی تسلی تشفی بھی آلہ میرے پیغمبر دا وفرا تے لمہ تے جمعہ بھی آلہ میرے پیغمبر دی حضاقت بھی آلہ نزاقت بھی آلہ پیغمبر دی خطابت بھی آلہ امامت بھی آلہ پیغمبر دی نزاقت بھی آلہ میرے پیغمبر دا حضر بھی آلہ تے نظر بھی آلہ میرے پیغمبر دی فجر تے ظہوری شاہ تے مغرب بھی آلہ پیغمبر دیا دعویٰ بھی آلہ وفاوہ بھی آلہ میرے پیغمبر دا منبر بھی آلہ مسلح بھی آلہ محلہ بھی آلہ میرے ویرے میں کماتے بے جانی اللہ فرماندے نے سنیا میں تینو ساری کائنات نالو آلہ بنایا اس کر کے رب دا قرآن کہہ رہے ہیں فرمایا محمد رسول اللہ آئیے درہ پیار دیا گلہ میں کرنا چاہنا ہوں اللہ اللہ دل لگا کے سن دے جانا میرے پیغمبر دیا دیوانیاں وہ شانہ یوچیاں نے سرکار دیا وہ شان نہیں اچھی آواز کھولو ماشاءاللہ درانا گلہ نہ پکڑے دور آواز پکڑے اللہ برکت دے اللہ اللہ بڑا پیارا سسٹم ہے اللہ برکت دے میں وہ شان نہیں اچھیاں نے سرکار دیا وہ شان اچھیاں نے سرکار دیا سونے من مونے من ٹھار دیا سارے نبی نے میرے نبی تو تھلے تھلے میرے نبی دیا شانہ بلے بلے میرے نبی دیا شانہ بلے بلے میرے نبی دیا شانہ بلے بلے اوے جنی بلے بلے کچھ بھی نہیں ان دی چاہت نہیں تے پلے کچھ بھی نہیں وہ گلہ بتا ساریاں نے پیار دیا او سونے من مونے من ٹھار دیا سارے نبی نے میرے نبی تو تھلے تھلے میرے نبی دیا شانہ بلے بلے میرے نبی دیا شانہ بلے بلے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم منن آلیا میرے مٹھے مدنی نل پیار کرنے والیا اللہ دا قرآن تے میرے پیغمبر دی سیرت کٹی پیاری ہے میرے آقا علیہ الصلاة والسلام دی مجلس دے اندر جناب والا ایک بچہ آکے بیندہ ایک یہودی دا بچہ توجہ گل بڑی پیاری ہے یہ میرے نبی دیا گلن تو بڑا محظوظ ہندہ ہے یہ میرے آقا دیا گلن بڑا جناب توجہ نال دل لگا کے سندائیں اللہ اللہ وقت کو جس طرح گزریا ایک کوئی دن گزرے تھے اس بچے نے میرے آقا دی خدمت دے اندر آنا چھوڑ دیتا نالے تشریف لے کے آیا میرے آقا فرماندے نے او میرے یارو او فلانا بچہ آکے بیندہ سی آج کئی دن لنگ گئے نے او دوبارہ مجلس دے اندر آکے نہیں بیندہ وجہ کی میرے پیغمبر دے یار کہندے نے آقا جی او بچہ بیمارے او آ نہیں سکتا میرے آقا فرماندے نے میں نو دے دروازے تھی لے کے چلونا توجہ رکھنا گل درہ سن دے جانا میرے ویر نکا جہاں بچائے میرے نبی دی مجلس دے اندر آدائے ہے یہودی دا پتر تے آوی یہودی ہے اجے کلمہ نہیں پڑے میرے نبی ان دی تیمارداری واسطے ان دے دروازے تے گئنی دس کا جناب والا میں تو 5 ٹائم دے نمازی مسجدہ دے اندر اگر کوئی بندہ بیمار ہو جائے نمازی اسی کنہ کو ان دے دروازے تے پچھن واسطے جانے میرے ویر خیال ہی نہیں کیتا کہ فلانا بندہ
فرماندا اوے بلکہ پوچھنا تے دور دی گل ہے بندے دنیا چھڑ جاندے نے لوکاں نو خبراں تک ہی نہیں ہوندیاں اللہ اللہ بندے قبراں چ ٹر جاندے نے لیکن یہ دنیا جناب والا ایسی اپنی دنیا داری دے اندر ڈبی تے مگنے انہاں نو کوئی کسے گل دا پتہ ہی نہیں لگدا نانا میرے ویر اگر میرے محمد نال پیار کرنا ہے میرے میٹھے مدنی دیاں گلاں نو مننا ہے آویخ نبی نکے جا بچے نو پوچھن واسطے اون دے گھر دے اندر تشریف لے کے گئے اس طرح جا کے دروازے تے دستک دیتی ہے ایندا بڈھا بابا یہودی پیندا باپ باہر نکلے آئے میرے آقا فرماندے نے اللہ اللہ نہیں نہیں اس بابے نے جدو میرے محمد دا مکھڑا تکیا ایندے چہرے دے رنگ تے ایک واری پیلے زرد پہ گئے ایک ہی گل بن گئی فرمایا تیرا بچہ بیمار ہے او ساڈا بیلی ہے ساڈے نال پیار کردا ہے میں اوندی تیمارداری کرن واسطے آیا ہوا انہیں اجازت دیتی تھے میرے آقا تشریف لے گئے جناب والا 54 ایس پی پاک پتن دیا باسیا توجہ میرے وار رہی میرے میٹھے مدنی اندے کول جا کے بیٹھے جناب والا پوچھ دس کی تے گلہ باتا اس طرح کہن لگے آقا نے دعوت دیتی اوہ پترا کلمہ پڑھ لے زندگی دے میلیاں دا کی پتہ کہ کس ویلے اس سامان دی ڈور ٹوٹ جاویں توجہ میرے وار نہیں اے بچے نو میرے پیغمبر نے آخری وقت تے کلمے دی دعوت دیتی ہے انہیں پہلی نظر اپنے اپے دے چہرے تے پائیے تے دوجی نظر میرے محمد دے مکھڑے تے پائیے ایک پاسے امام کائنات ہے تے قدر میرا ابا ہے میں باپ دی مننا کے مصطفیٰ دی مننا توجہ رکھنا گل بڑی پیاری ہے میرے ویر سیانے کہندے نے چنگیاں دے لڑ لگی ہے تے چولی پھول پہ مندیاں دے لڑ لگیاں تے اگلے بھی ڈول گئے توجہ رکھنا جدو میرے پیغمبر دے چہرے والوے کھیا ایدہ بڑھا بابا کی کہن لگے آئے کہندہ پترا جیوے تینو محمد کہتا ہے دیا من لے جیوے تینو امام کائنات کہہ رہے ہیں دیا گلہ من لے اللہ اکبر کبیرہ توجہ میری والدرگل توجہ مل سن دے آنا اے بڑھے باپے نے اگے تورات کھولی ہوئی ہے اے پردہ پہ آئے میرے آقا نے فرمایا اے بابا اندی اندر کتے ساڑیاں بھی گلہ ہوئیاں نے کہ کوئی نہ اللہ اللہ اے جناب اندر دا سڑیا تے مکیا سی اے کہن لگیا تیری تا اندے وچ گلی کوئی نہیں ہوئی اے بڑھ نکا جیا بچہ بیماری دے عالم اندر بستر مرم تے لیٹ کے بول کے کہندہ ہے آقا جی میرا بابا جھوٹ پیا بول دائے اے تورات دے اندر تے رب نے صرف گلہ ہی تواڈیاں کی نے تے تو آڈی شان دینال بھری پئی ہے اللہ اکبر میرے آقا فرما دینے جی اگر میری رسالت دی گواہی دے دیتی ہوں تی رب دی ربوبیت دی گواہی دے دے تی گل کنارے لگ گئی ہے اللہ اللہ اندے بابی نے کیا آتے ابو القاسم جی میں ابو القاسم محمد کہندے دیا گلہ من لے اینی گل کرم دی دیر سی میرے پیغمبر نے کلمہ پڑھایا اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہدو ان محمدن عبدہ ورسولہ میرے آقا علیہ السلام نے کلمہ پڑھایا اس بچے نے کلمہ پڑھایا ادھرو کلمہ مک گیا ادھرو زندگی دے ساوی مک گئے ادھرو کلمہ مک گیا ادھرو جناب والا ساوہ دی ڈور بھی ٹوٹ جاتی ہے اللہ اللہ ترہ توجہ گل بڑی پیاری ادھرو ساوہ مک گئے ادھرو کلمہ بھی مک گیا دنیا تو جاندہ جاندہ میرے نبی دیاں اکھیاں ڈلیاں میرے آقا نے چہرہ سمانہ ول کیتا آقا فرما دینے اللہ تیرا
شکر ہے، لکھ لکھ وار تیرا شکر ہے۔ اے جاندی باری کلمہ صرف کلمہ ہی پڑھے ہے، کوئی نیکی دا کم نہیں کیتا، اندے دلوں بجانوں کے کلمہ پڑھے آئے۔ اللہ نے اندی زندگی نو ایسا جناب ہے ساری جڑی عبودیت اندر گزری ہے، جاندی باری جنت دا ٹکٹ لے کے تے جنت دا حقدار بن جانا ہے۔ میرے ویر مجلس چنگی بیٹھے میرے آقا دیا میرے نبی دے کول بیندہ ہے، یاری مصطفیٰ دے نال لگائیے۔ میں تینوں دسنا چاہنا ہوا میرے ویر میرے نبی دی سیرت کڈی پیاری ہے۔ ایتا نکا جیا بچہ ہے، ساڑھے نکے بال مسیطے آ جان، تھوڑا جو شور نہ پا دے تے پھر وہ نمازی جنہ کدی تکبیر بھی نہیں مس کی تھی، چاہ جتی لون گے توڑ بوئے تھے چھڑ کے آمن گے۔ یہ تربیت نہیں میرے محمد دی۔ میرے ویر اگر میرے پیغمبر دی مجلس دے اندر ہونا بیندہ نہیں میرے نبی ان دے دروازے تے پچھن واسطے نہ جان دے تے کیوں نے کلمہ پڑھنا سی نا، نبی چل کے گئے نے تے جاندی واری کلمہ ہی نصیب ہویا ہے تے جنت دا ٹکٹ مل گیا ہے۔ اللہ میرے ویر میں اللہ دا قرآن پڑھیا فرمایا محمد الرسول اللہ۔ اگلی گل ذرا کریے، اللہ فرماندے نے فرمایا والذین معہو، اندے تو مراد میرے پیغمبر دے یار جڑے میرے نبی دے نال نال، اجھتے سارے ہی نبی دے نال نہیں، لیکن اللہ فرماندے نے میں جندی گل کر رہا اندے تو مراد ابو بکر، کچھ ہی بولو، اندی آواز تھوڑی جی اچھی کر دے پہندہ پہ صبح جمعہ پڑھانا کہ دیں تھکا نہ دے سسٹم چنگا ہے وہ جی تھوڑا جی پتہ نہیں دل کو ٹی بیٹھنے دل کھلا رکھو ساڑھے آٹھ، اللہ تعالیٰ برکت عطا فرمائے۔ توجہ میرے ورے گل بڑی پیاری کرنا چاہنا ماشاءاللہ ایتھے ٹھیک بڑا سونا ودیا سونا۔ اللہ فرماندے نے والذین معہو، اندے تو مراد ابو بکر، معہو تو مراد کیے پہ اچھی بولو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ اگر میرے نبی مکے دے اندر تے ابو بکر اٹھے بھی نال، اگر میرے نبی مدینے دے اندر تے ابو بکر اٹھے بھی نال، اگر میرے نبی سفر اندر تے ابو بکر اٹھے بھی نال، میرے آقا مسجد دے اندر تے ابو بکر اٹھے بھی نال، میرے کماتے بے جانے، اگر میرے نبی غار دے اندر تے ابو بکر اٹھے بھی نال، جے شک کو بھی تا چل ویکھ لے اج مزار اندر بھی نال نال۔ میرے آقا نے ایک جنگ دے موقع تے چندے دا اعلان فرمایا، میرے آقا فرماندے نے چندہ لے کے آؤ، میرے نبی دے یار اٹھ پہ اج دین نو بڑی لوڑ پہ گئی ہے، اللہ چندہ لین واسطے جا رہے نے میرے پیغمبر دے یار۔ میرے ویر حضرت عمر فرماندے نے ابو بکر ہر واری اگے ود جاندے ہے پر ایتکا میں ابو بکر نو ودن دینا، تسی بولنا آندھے نے نہیں استاد جی آندھے نے نہیں بولنا، چلو میں بول لیا نا بولو کیوں کیجئے گا۔ توجہ میرے ور رہے میرے آقا علیہ السلام نبی دے یار کہن لگے ابو بکر کہن دینے عمر کہن دینے ابو بکر ہر واری ود جاندہ ہے پر ایت کی میں بدن دینا نہیں بدن دینا، دین تے جدو بھی لوڑ پئیے ابو بکر ود کے قربانیاں دیندہ، عمر فرماندے نے آج میں ہی نمبر پہلا مارنا ہے۔ میرے نبی دے یار چندہ لے کے واپس آ رہے نے،
حضرت عمر نے گھر دے ادھے مال دی پنڈ بنی ہے تے ادھا گھر والے آواز تے چھڑے آئے تے میرے محمد پاک دی خدمت دے اندر آ گئے اللہ اللہ سارے یار پہنچ گئے نے تے حضرت ابو بکر اجے تک نہیں پہنچے آج عمر اڈیاں چک چک کے ویکھ رہے نے کدرو بابے اریاں ون پتہ لگے اج میں جتے آ کے ابو بکر جتے آ تھوڑا جیا ٹائم لگیا دل لگاؤ ایمان تازہ ہوئے گا تھوڑا جیا ٹائم لگیا تے بابے اورا نے نکی جئی گٹھڑی بننی ہے جو کانڈ تے دیتی ہے تے ٹورے آدھے نے حضرت عمر جناب اتاؤں کے پہ ویخ دینے کہ او ابو بکر آ رہے نے تے کدی اپنے مال والوین دینے کدی صدیق اکبر دی گٹھڑی وال تے دل دے اندر آیا نا میرا عمر کہہ رہے نے میرا اینہ ہے ابو بکر دا اینہ ہے توجہ حضرت عمر کہندے نے میرا اینہ ہے تے عمر دا اینہ ابو بکر دا اینہ ہے عمر دا اینہ ہے یعنی کہ مال میرا بڑا زیادہ ہے ابو بکر دی نسبت تے جدو میرے نبی دیا خدمتاں چ سارے اکٹھے ہوئے نا آقا فرماندے نے میرے سجنوں کی لے کے آئے ہو فلانیاں تو کی لے کے آئے تو کی لے کے آئے تو کی لے آئے حضرت عمر دیواری آئی عمر تو کی لے کے آئے فرمایا سونیا ادھا چھٹ آیا تے ادھا لے آیا وہاں ابو بکر تو کی لے کے آئے فرمایا آقا جی مال پاوے تھوڑا ہی ہے پر میں یہاں دیواری کندہ تے بھی ہاتھ مار کے آیا وہاں کتے سوئی نہ رہ جائے اللہ اللہ کسے چوتھ دیتی کسے تریج دیتی کسے عد دیتا دین دے بھارے کسے ہر شے گھر دی چاکے تے دیتی قدمہ دے وچ دھارے انجے نہیں گھن گیا پہلا نمبر آسو وقت بھی دل وچ ڈارے ودا ہاتھ مرندہ قدہ تے کتے سوئی نہ رہ ونجے گھارے اللہ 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 توجہ میرے وارے اے کون ابو بکر اللہ اللہ کے بہوں عاشقہ پیار دے دعوے کیتے پر صدیق دا پیار کمالے اس یارے غار دے پیار والی اوہ دن دے راسن لوگ مثالے تے صدیق نہ چھڑی ایک سوئی گھر دی دیتا گھر دا سارا مالے ویکھو کتنی گوڑی سنگت ہے وے ستا اجوی حضور دے نالے اللہ اللہ میرے پیغمبر دے یار نے کیویں مال لٹایا آخر کار حضرت عمر نے اٹھ کے ابو بکر نو گل نہ لا لیا تے کیا ہے ابو بکر مال تیرا بھامے تھوڑا ہے پر تیرا خلاص سارے نالو اچائیے گل مالا دی نہیں گل تے دلان دے سودیاں دیئے میرے ویر درہ اگے چلیے خلافائے اربعہ نبی دیا یارہ دی گل سنا کے گل مکاریاں میرے نبی دا دوسرا یار اللہ اللہ خلیفہ دوم توجہ رکھنا اللہ فرمان دینے اشدہ وعلى الكفار انجھتے سارے کافرہ واسطے گرم نے لیکن اللہ فرمان دینے سونے تیرے عمر دا ملی کوئی نہیں ہے ساری گرم پر تیرے عمر دا کوئی مل نہیں ہے توجہ میری نل گل توجہ نل میری بات سن دے آنا اللہ اللہ عمر دا مل کی میں نہیں ہے آج جناب والا بیخ لے میری تیری اقصہ مسجد یہودیاں دے قبضے دے اندر ہے لیکن مسلمانہ دی جرت طاقت نہیں پیا پہنی کہ اقصہ نو آزاد کروا لئیے میرے ویر پوری دنیا تے 8 ارب تو زیادہ مسلمان لے تے تقریباً
40 دے قریب اسلامی ممالک نے اگر رل کے کوشش کرن تے ہمت کرن جناب اپنی پالیسیاں تے اپنی حکومت تے کرسیاں دی پرواہ کیتے بغیر ترا اگے قدم وداون تک کی جرت یہودیاں دی اللہ اللہ انہ دی اوقات کی ہے چلنا 1940 دے اندر سن 47 دے اندر جرمن دا ہٹلر جناب والا جڑا ہندو کافر یہودی سی اس ہٹلر نے انہ یہودیاں نو 60 لاکھ یہودیاں دے ٹوٹے کیتے انہ دے بچے ذبح کیتے انہ ظالمہ دے بیوی بچیاں نو تباہ و برباد کیتا 60 لاکھ یہودیاں دے ٹکڑے کیتے تے کئیاں نو جناب ہے انہ نے چھتر مار مار کے ہٹلر نے اپنے جرمن دے وچوں کھڑیا سی گل دل لگا کے سنی تے جناب والا انہ نو پوری دنیا دے یتے کوئی بندہ تے کوئی ملک پناہ دین واسطے کسے نے ہمیں نہ بھری انہ یہودیاں ظالمہ دی اوقات دس رہے آوان اللہ اللہ کہ انہ دائی جناب والا پیٹی برا جن نے انہ دا انجام کی کیتا ہے پھر وقت کیسا آیا اپنے تیاریاں تے جہازہ دے یتے ہیلپ بھی لکھا کے پوری دنیا دے کولو مدد منگی گئی ہے کہ اسی اجڑے پجڑے گئے ہیں تے میرے ویر کسے نے حامی نہیں بھری انہ دی سپورٹ نہ کی تھی اگر کیتی ہے آج فلسطین دا احسان ساری زندگی بھی ظالم نہیں چکا سکلے انہ فلسطینیاں بیچاریاں ہیں انہ مظلومہ ہیں انہ ظالمہ تے گندیاں تے انسان فراموشانوں اپنے علاقے دے اندر رمن دی جگہ دیتی ہے انہ نو اپنا مال دیتا انہ نو گھر بار دیتے انہ نو زمینہ جناب دیتیاں انہ دے کھانے دیتے انہ دے دن رات دا خیال کیتا اوہ ظالمو آج اپنے منہ سنا دے ظلم پیٹھا دے ہو جنہ نے تو آٹے منہ دے اندر برکیاں پائیاں تے مردیاں دے منہ چھ پانی دے گھٹ پائینے آج جو نہ فلسطینیاں تے ظلم پہ کر دے ہو میرے ویر پھر کئیاں نو ہٹلر نے جان کے چھڑیا کے آن والیاں نسلاں انہ دا پتہ لگ جائے نا اے لوگاں نو دسن انہ دی حقیقت بازی ہوئے کہ میں انہ نو آج تو 70-75 سال پہلا لتر کیوں مارے انہ دا برا انجام کیوں کیتا سی میں دسنا چاہنا ہوا میرے ویر آج اگر پوری دنیا دے 18 مسلمان یک مجتمع ہو کے ایک فیصلہ کر کے یک دم مسجد اقصی وزاد کرنا استینہ تے دعویٰ بولا کہ کسی دی کی جرت کی مجالے لیکن پاور کوئی نہیں لیکن ہمت کوئی نہیں اللہ اللہ کتھے گئیاں ندرہ کیوں آ گئیاں اکثر رو رو کے آوازہ بھی دین دیئے اللہ اللہ فلسطین دے نکے نکے بچے تے مظلوم ہیں رو رو کے سسکیاں تے دعائیاں پہ دین دینے میرے ویر میرے اکلے عمر نے جا کے اکثر آزاد کروایا سی آج کیوں نہیں آزاد پہ ہوں دیئے اللہ اللہ حالات کی میں دیا گئے نے مسلمانہ کی گل بن گئی ہے دن رات خون دیا ندیاں بہ رہیاں نے ایک ویڈیو کلپ دیکھیا ان جناب والا ایک نکا جیا بچہ ملبے دے تلے دبیا ہویا ہے انجا ظالمہ نے بم سٹیا تے دھماکہ ہویا ایک بچہ جناب والا پورا جسم تے پوری باڈی انجا ملبے دے تلے دبی ہوئی ہے اے جناب والا بازو پہ لمک دینے انجا خریسا ساواتے ہوئے ایج چیرہ لمکر آئے الٹا ہو کے پورا جسم ہے پیسے چکے آئے لیکن زبان دے وچوں ایک لفظ کے اندر پہ آئے پاپا پاپا ابو ابو کر کے پکار رہے آئے لیکن اندہ ابو اینو کی کہ اندہ ہے اے میرے بیٹے اپنی زبان تے کلمہ طیبہ دا ورد لے کے آنا اے بابا ساوے کھڑا ہو کے ادھر لاش پتر دیا اپنی ساواتے ہوئے ابو تھلو کھڑو کے پتر نو کلمہ پیا پڑھا دائے میں پوچھنا چاہنا وہاں اللہ اکبر قرآن نے کیا شدہ والالکفار
کافراں واسطے نبی دے یار سخت کیوں سنے انہاں دا انجام ہی ہو سی اگر میرے پیغمبر دے یار لچک لے جاندے اگر نبی دے یار نرم ہو جاندے تو پھر میرے تیرے تک اسلام تے نہیں پہنچ سکتا پھر میرے تیرے تک کا کلمہ ایمان نہیں سی پہنچنا پھر میں تو جس مرکزی مسجد دے اندر بے کے قرآن دیا گلہ نہ سن سکتے جی اگر صحابہ لچک لے جاندے نہیں انہوں نے تن من دھن قربان کر کے اپنے بچے بھی قربان کیتے نے میرے ویر اپنے بیویاں بیوہ کروائیاں بچے یتیم کروائے نے اللہ ماں پیاں نو روندہ چھڑیا جائیداداں تے انج ساری زندگی دیاں دولتاں قربان کر کے پڑھونا سیرت صحابہ عبد الرحمن بن عوف نے اپنی بیوی بچے تے مال قربان کر کے تے میرے محمد دے پیچھے ہجرت کی تیسی مدینے دے اندر ہے میرے ویر یہی حضرت عمر دی گلے ایک میرا عمر ہے ایک غلام ہے جاندے کدھر پہنے مسجد اقصی نو آزاد کرن واسطے جا رہے ہیں میرے ویر جدو او دردیاں پادریاں نے ویکھیا اے مسلمانہ دا حکمران پہ آندا ہے استاد محترم حضرت محمدی صاحب مولانا ابو بکر صاحب جدو انہاں نے دیکھیا میرے ہی کلے عمر تے کنو کرنو انہاں نے چابیاں دی گتھلی چک کے میرے عمر دی تلی تے رکھ دیتی ہے آج پتہ لگ گیا ہے ایک کہن لگے بڑے بڑے پوپ پادری ہیں اسی اپنیاں پہلیاں کتاباں دے اندر پڑھے آئے ہیں کہ مسلمانہ دا ایک حکمران ایسا ہے گا جڑا بغیر لڑائی دے اقصی نو فتح کرے گا جڑا بغیر لڑائی دے اقصی نو آزاد کرے گا آج اقصی آزاد ہوئی سی تے دوبارہ قبضے دے اندر کیوں ہے میرے تیرے ایمانہ دے اندر کمی آ گئی ہے اللہ ساڑیاں سندہ نہیں میرے ویر سانو سنا من دا والی نہیں آدھا اللہ تے عجبی ہوئی ہے میں دسنا چاہنا مولانا میرے علماء سٹیج تے بیٹھے ہوئے نے رب تا عجبی ہوئی ہے جیڑے رب نے بدر دے میدان دے اندر اپنے نبی دیاں یارہ دی ہیلپ واسطے 1000 فرشتہ بھیجے آئے رب تا عجبی ہوئی ہے میرے ویر میں دسنا چاہنا رب تا عجبی ہوئی ہے جنہیں موسیٰ نو اج دریاواں دے وچوں آکھیا لٹھ مارو میرا موسیٰ میرے موسیٰ نے آسا ماریا اللہ نے 12 جیٹی روڈ بنا دیتے نے رب تا عجبی ہوئی ہے جس رب نے موسیٰ بچپن دے اندر فرعون بچے قتل پیا کردہ سی لیکن جھولا چل دیا حضرت آسیہ فرعون دیا محلہ تک آیا میرے رب نے پانی دیا لہرہ دے اندر موسیٰ نو ڈبن نہ دیتا رب تا عجبی ہوئی ہے میرے ویر اے شکوے ہی رہ گئے نے اے گلہ تے گلئی کر دے رہ گیا رب تا عجبی ہوئی ہے جنہیں آگ دے وچوں ابراہیم بچایا رب تا عجبی ہوئی ہے جنہیں آگ نو گلزار بنایا رب تا عجبی ہوئی ہے رب تا عجبی ہوئی ہے جڑا کیڑی تو ہاتھیاں نو مروا سکتا ہے ابابیلہ کولو بیت اللہ آزاد کروا سکتا ہے رب تا عجبی ہوئی ہے جڑا مچھلی دے پیٹ وچوں یونس باہر لے آ سکتا ہے 40 دنوں تک کسی دی جرت نہیں ہے 40 دن تک اپنے پیغمبر یوسف یونس دی اندر میں زبانی کر سکتا ہے رب تا عجبی ہوئی ہے جڑا حضرت یوسف پیغمبر نو کھوچو کڑ کے تختے تے بٹھا سکتا ہے رب تا عجبی ہوئی ہے جڑا میں نو تینو روٹی کھلاندا ہے تے 1415 سال پہلے بلکہ جدو دی دنیا دا نظام قائم ہویا ہے اس رب نے آج تک کسی بندے دا راز ایک دوجے نو نہیں دسیا کسی دی عزت دوجے دے کے نہیں کھولی کسی نو ایک نو دوجے دا منہ نہیں وکھایا اللہ کہندے نے وَجَعَلَّ اللَّيْلَ لِبَاسًا میں راتاں نو تیرا پردہ بنایا ہے میرے ویر رب تا ہوئی پر میرے تیرے ایمان دے اندر کمیاں آ گئی نے اس کر کے کسی نے اس جناب پنجابی دے شاعر نے کہ سونی گل کی دیئے کہ دل تے ہاتھ رکھ
سچ سچ دس ہے مسلمان دا مطلب کیا جے پیار نبی دا نہیں دل دے وچ وت راز ایمان دا مطلب کیا وت ہندوستانی تھی کاسے اتنے نقصان دا مطلب کیا جتھے پاک نبی دی عزت نہیں اس پاکستان دا مطلب کیا میرے ویر اللہ اکبر کبیرہ میری حضرت عمر بن خطاب منن والے اللہ فرماندے نے عمر رنگا سخت کوئی نہیں اللہ دا قرآن تے میرے نبی دا تیسرا یار ہے اللہ فرماندے نے اشداء علی الکفار رحماء بینہم اے میرے نبی دے یار سارے نرم نے پیغمبر دے یار اے سارے نرم نے اے دل دے بھی نرم اے زبان دے بھی نرم اے اکھان دے بھی نرم اے طبیعت دے بھی نرم لیکن اللہ فرمان دے نے نرم تا سارے نے پر عثمان دا مولی کوئی نہیں عثمان دا مولی کوئی نہیں کافران نے پانی بند کر دیتا جڑا کنواں حضرت عثمان خرید کے وقف کی تھا جڑی جگہ پلو لے کے دیتی نہ اٹھے نماز پڑھن دی اجازت نہ پانی پین دی اجازت اللہ دا قرآن کہندہ فرمایا میرے نبی نے نا ایک دفعہ تبوک دا موقع ہے او میرے یارو چندے دی لوڑے لے کے آؤ سارے یارو سے بڑی لوڑے آئی حضرت عثمان اٹھے فرمایا سونیا 100 اٹھ میرا بولی سبحان اللہ 100 اٹھ فرمایا جے ہور بھی لوڑے حضرت عثمان اٹھے فرمایا سونیا 200 اٹھ میرا فرمایا جے ہور بھی لوڑے فرمایا 300 اٹھ میرا 2 تے 1 3 تے 3 600 اٹھ کیوں مجلس دے اندر حضرت عثمان نے قربان کیتے فوراں دیتے بما سامان اجے ہور بھی لوڑے گھر دے اندر دوڑے دوڑے گئے جا کے 1000 دینار لے آئے تھے لے آ کے میرے محمد دے قدمہ چ رکھ دیتے نے ایتھے کو بندہ جو کہے مولوی صاحب مولوی آکے ساڑے رنگا سدھا جبیر بیل بڑا گیا مسجد دا تے سارے چندہ دے جی ساڑے کول تا کوئی نہیں جی بندہ کبھی کرو لے آؤ تو تسی کری چلے گئے تو مڑ لبنا ہے تسی بڑا ساڑے مسلمانہ دا تا ایمان اینا پہ حضرت عثمان لے آکے فوراں میرے نبی دے قدمہ چرک اللہ فرمان دے نے میرا پیغمبر اٹھے فرمایا اے میرے عثمان آج دے بعد کوئی بھی عمل نہ کر اللہ نے جنت تیرے نامے کر چھڑی اللہ اللہ میرے ویر محبت دیاں گلاں پیار دیاں گلاں اوے بڑا مظلوم سخی عثمان دورا داماد نبی عثمان اللہ اللہ کاسے دیتا گیا جنوں شجر دنالے پھر بھی نہ چھوڑے حضور دا خیال کافر دی کوئی نہ منی عثمان دورا داماد نبی عثمان اللہ دا قرآن تے میرے پیغمبر دے چوتھے یار دی عظمت اللہ فرمان دے نے تراغم رکعن سجدائی یبتغون فضلا من اللہ بربوانا میرے پیغمبر دے سارے یار مرم نے اللہ اللہ تحجت گزارنے
نیکوکار نے اللہ دے اگے رون والے گڑ گڑان والے لیکن اللہ فرماندے نے میرے پیغمبر دے علی دا مولی کوئی نہیں علی دا مولی کوئی نہیں کون علی شیر جلی علی کون علی شیر ببر رضی اللہ تعالیٰ نو میرے ویر آئے درہ اینڈ دیا گلہ تے میں گل مکانا چلنا ہوا میرے پیغمبر دے پیارے علی ایک دفعہ گھر دے اندر تشریف فرمانے دروازے تے دستک ہوئی ہے دروازے تے دستک ہوئی ہے اللہ اللہ تے آن والا اے فقیر ایک کہن لگیا میں نے اللہ دے ناتے روٹی دے دے ہو کوئی چیز دے دے ہو حضرت مولا علی پاک فرما دینے اللہ اللہ مولا علی پاک فرما دینے اے میرے بیٹے حسن جلدی کر جا گھر دے اندر چلا جا اوے علی علی سارا جج کر دائیں پر جو علی کر دائیں وہ کوئی کوئی کر دائیں علی دا نعرہ لانو علی دیا گلہ بھی پلے نل بن لے حضرت علی فرما دینے اے میرے بیٹے حسن جا کے اپنی اممہ فاطمہ دے کولو اے جو 6 درہم گھر دے اندر پہنے وہ 6 درہم لے آ کے اس فقیر نو دے دیتے جان جدو لے آ کے دے دیتے گئے جناب والا حضرت حسن فرما دینے ابو جان گھر دے اندر اس کو علاوہ تے کوئی چیز بھی کوئی نہیں یہی چیز سی ضرورت دی حضرت علی فرما دینے بیٹا تو اللہ دا قرآن سن لے رب کہندے وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ وَهُوَ حَسْبُهُ جڑا بندہ رب تے توکل کر لیندا ہے اللہ بغیر حسابہ دیندا ہے سبحان اللہ حضرت علی پاک جناب والا رب تے توکل کیتا ہے تے گھر دے اندر بیٹھے کوئی نہیں جلدی دے نال آپ منڈی دے اندر چلے جاندے نے مویشی منڈی دے اندر ایک یہودی اٹھ لے کے آیا ہویا ہے ان دے نال اٹھ دیاں گلہ باتا کرن لگ پہ ہاں بھئی گلہ باتا بولیاں لگ دیاں 100 ہے 40 درمہ دا اٹھ خرید لیا تے پھر وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ توکل رب تے کیتے تے بیٹھے نہیں پھر جناب منڈی دے اندر لے کے نکل پہ بولیاں لگ پہیاں نے تے انہوں کیا کہ میں تینوں ادارہ لے کے جا رہا ہوں جدو اٹھ وکے گا تے تیرے پیسے دے دیاں گا حضرت علی نے بولیاں لگیاں 200 درہم دی بولی لگی ہے تے منڈی دے اندر اٹھ نو بیچ دیتا ہے تے جدو سیل کیتا 140 درہم جناب والا لے جا کے اس یہودی دے گھری دے دیتے تے 60 درہم لے جا کے بیٹے حسن دی تلی تے رکھے اے میرا بیٹا جا کے اپنی اممہ جان فاطمہ نو دے دے اللہ اللہ ابو جی نے زیادہ پیسے فرمایا آپا تا رب دی راہ دے اندر 6 درہم دیتے سی اللہ نے ایک دے بدلے 10 کر کے واپس کر دیتے اللہ نے ایک دے بدلے 10 کرتے واپس کر دیتے نے اللہ اللہ آخری جملے سنونا وہی علی حیدر کرار سونا شیر تے جرہ راجہ وہی جمدنی دے یار نال پیار کر لے وہی علی نو مننا لے تمہیں حد چک کو سبحان اللہ ایتھے کی گل ہاتھ کوئی نہیں دوڑے تسی بھی کو سبحان اللہ وہی علی حیدر کرار ماشاءاللہ اللہ اللہ جماعت دے بڑے عظیم خطیب میرے برادر اکبر پیارے بھائی حضرت علامہ اجاز الرحمن صاحب محمدی دامت برکاتہم بڑی محبت عقیدت جملے لے کے دیتے وہی علی حیدر کرار سونا وہی علی حیدر کرار سونا وہی علی حیدر کرار سونا شیر تے جرہ راجہ مدنی دے یار نال پیار کر لے آجا مدنی دے یار نال پیار کر لے مدنی دے یار نال پیار کر لے علی یار غم خار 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 نالے ساتھی من ٹارا جا وہیا جب مدنی دے یار نال پیار کر لے جنہیں اچھی سبحان اللہ کیا انہوں میں دے دینا اچھی کو سبحان اللہ
آگے اگے نکے نکے بول دیں سارے پیار نہ محبت نہ بولو علی نمان اللہ سبحان اللہ اللہ قاری صاحب پھر ویکھو نا جی تو ہی دیو تے اور گالے پھر مولوی نہیں دے رہے سو کی گال تے کوئی نہیں نا مولوی دی جیب چو کٹانا اللہ اللہ اے پیار دی گالے توجہ میرے ور رہے وہی علی ہے تیرے قرار علی ہے تیرے قرار سونا شیر تے جرار راجا وہی آجا مدنی دیار نال پیار کر لے آجا مدنی دیار نال پیار کر لے ہتھن چکے اہلی یار غم خار اہلی یار غم خار اہلی یار غم خار نال ساتھی من ٹھار آجا مدنی دیار نال پیار کر لے آجا مدنی دیار نال پیار کر لے اوہ زہرہ دا خامد زہرہ دا خامد تے بابا یو حسین دا زہرہ دا خامد تے وہی زہرہ دا خامد تے وہی زہرہ دا خامد تے بابا یو حسین دا نبی دا دماد سونا سید کونین دا نبی دا دماد سونا سید کونین دا نبی دا دماد سونا سید کونین دا جھیڑا علی دا ہے یار جھیڑا علی دا ہے یار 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 کیڑا کیڑا ہے جھیڑا علی دا ہے یار دسو ہاں جھیڑا علی دا ہے یار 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 بیڑا کو نیوں دا پار جھیڑا علی دا ہے یار بیڑا کو نیوں دا پار آجا بیڑا تمہیں اپنا پار کر لے آجا بیڑا تمہیں اپنا پار کر لے اہلی حیدر کرار حیدر کرار اہلی حیدر کرار سونا شیر تے جرار آجا مدنی دیار نال پیار کر لے آجا مدنی دیار بڑے بڑے نے اے اپا ایدے پانے کہ تے بابے لڑنا پانے اچھی کو سبحان اللہ اے مورے بولی رکھا کرو نہیں منگدہ سبحان اللہ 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 وہی زہرہ دا خامد تی بابا یو حسین دا زہرہ دا خامد تی بابا یو حسین دا زہرہ دا خامد تی بابا یو حسین دا نبی دا دماد سونا سید کونین دا نبی دا دماد سونا سید کونین دا جھیڑا علی دا ہے یار جھیڑا علی دا ہے یار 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 حق جھیڑا علی دا ہے یار جھیڑا علی دا ہے یار بیڑا کو نیوں دا پار آجا بیڑا تو اپنا پار کر لے آجا بیڑا تمہیں اپنا پار کر لے علی حیدر کرار سونا شیر تے جرار آجا مدنی دیار نال پیار کر لے ہجرت دی راتی ہجرت دی راتی بستر نہ پیتے سی پہ گیا ہجرت دی راتی بستر نہ پیتے سی پہ گیا موسیٰ تے ہرون وگو آقا سیجے کہہ گیا موسیٰ تے ہرون وگو آقا سیجے کہہ گیا وہی کیتا نبی نال پیار کیتا نبی نال پیار کیتا نبی نال پیار کیتا نبی نال پیار جدی جان دیتی وار کیتا نبی نال پیار جدی جان دیتی وار آجا اوہ آجا اوہ آجا تمہیں جد ہوندے تو نثار کر لیں جند وہی ہوندے تو نثار کر لے اپنی موجودہ آخری جملہ وہ صدیق تے فاروق نالے حیدر عثمان نے صدیق تے فاروق نالے قدر عثمان نے جنت چ کٹھے ہونے
इन्हां दे मकान ने, जन्नत च कट्ठे होने इन्हां दे मकान ने। इन सच्चे चारे यार सारे यार, इन सच्चे सारे यार बने दीन दी बहार। आजा आजा तू भी इन्हां चारां नाल प्यार कर ले। तवज्जो मेरे वर रहे थके तो नहीं माशाअल्लाह। हाँ तुसी किवें थक सकते, जोर तो मेरा लग रहा है। अजे तो 11 बजते क्यों तुहाडे ले 80 मिनटां दा घंटा हुंदा है। अल्लाह तुहाडा प्यार कबूल फरमाए। मेरे भाई दी फरमाइश है आखिरी की जुमले ते फिर बात दुआ करिए भाई। हाँ मेरे दो वीरां ने मैंने फरमाइश की थी। मेरे भाइयों खुलाफाए अरबा दी अजमत तुसी सुनी, नतीजा ये वे कि तवक्कल रब ते रखना है, हालात दा मुकाबला करना है, डरना नहीं, डट के दीन नू समझ के हालात दा सामना करना है, अपने ईमान दा चिराग हमेशा बाल के रखना है इंशाअल्लाह। अल्लाह अल्लाह मेरे वीर दा डरे ते सुनाना चाहना वा। तवज्जो मेरे वार कदी जिंदगी रही ते विलादत पूरी सुनावांगा, लेकिन दो जुमले चन आमना दा डाची ते बैठाई जानी है। ओए चन आमना दा, ओए चन आमना दा, चन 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 आमना दा डाची ते बैठाई जानी है। चन आमना दा डाची तुस्ताजी, ओए चन आमना दा डाची ते बैठाई जानी है। तायो ऐनी तेज डाची नू तुड़ाई जानी है। ओए चन आमना दा डाची ते बैठाई जानी है। सानू दसनी गली मकैन दाया सारिया, सानू दसनी गली मकैन दाया सारिया। इतों कितों शाना पाया पुछन गल्ला सारिया, इतों कितों शाना पाया पुछन गल्ला सारिया। केड़ी चीज जेड़ी ओए साडे तो लुकाई जानी है। चने आमना दा डाची ते बैठाई जानी है। अम्मा हलीमा कहदियां ने हाँ बेमिसालां विचों, ओ बेमिसालां विचों, ओए बेमिसालां विचों मैनू बेमिसाल लभया। बेमिसालां विचों ते मैनू बेमिसाल लभया। मैनू आमिना दी गोदी विचों लाल लभया। मैनू आमिना दी गोदी विचों लाल लभया। मिठे मदनी नू मुहारा तू फड़ाई जानी है। चन आमना दा, ओए चन आमना दा डाची ते बैठाई जानी है। अल्लाह माशाअल्लाह की होया तुम मैं डरा दे पै जाए। अल्लाह अल्लाह नहीं जी नहीं, इन्हें कहना और घंटा ला। हजरत बिलाल हबशी रजी अल्लाह पूरे मुल्क गूंजे अल्लाह दी रहमत दे नाल। काला रंग ते हबश दे रहन वाला, बोलते रहोगे तो बात। काला रंग ते हबश दे रहन वाला, कीता प्यार बिलाल ने। जेड़े रेंट ते आई हो चुप रहो, बाकी ठीक। काला रंग ते हबश दे रहन वाला, कीता प्यार बिलाल ने। दिल ला के कलमा छड़ दे बिलाल नो कैन काफर। पत्थर मार दे तलियां च किल ला के ते कलमा नहीं छड़ना। ए बिलाल क्या तुसी वेख लो अपना टिल ला के। रब ने रंग बिलाल दा
ونڈ چھڑے اوے ہر سونے مکھڑے تے تل لا کے حبشوں آئی شان تک لے اللہ اللہ میرے بھائی سونڈ والے نو سلامت رکھے جزاک اللہ تھوڑی جئی کو نارمل کر دینا حبشوں آئی استاد جی میں ایک جملہ کہنا ہوں توجہ میرے وارے میرے نبی رنگا چٹا رنگ کسے دا سارے بولو نا تے بلال رنگا کالا نہیں ربا ایک ہی کر چھڑے انج لگتا آسمان تو آواز آ رہی ہے تو انہوں کی پتا یا رنگا سونا چٹا نہیں بلال رنگا کالا نہیں پر بلال میرے نبی دی مجلس وچ ایویں پھبے گا جویں گورے مکھڑے تے کالا تل پھبدا اللہ اللہ کہنا چاہنا واق توجہ میرے ور رہے حافظ فیضان اشرف گل سن لے حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبیوں پر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون اے غور پیا ٹورتائے او زمین یوتے جنتا دے وچ شور پیا ٹورتائے او زمین یوتے جنتا دے وچ شور پیا جنتا دے وچ شور پیا اوے کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے جس نے سونا بلال تکے آئے جس نے سونا بلال تکے آئے آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون اے غور پیا ٹور دائیں جی ٹور دائیں او زمین یوتے جنت دے وچ شور پیا اللہ اللہ گل بڑی ایمان والی حشر دے آڑے عرش تھلے نوری ممبر لگے غوثن حدیث دا ترجمہ حشر دے آڑے عرش تھلے نوری ممبر لگے غوثن اذان دیون والے سارے ممبر آتے پھبے غوثن بلال غوثن ہاں بلال غوثن وچ وچالے باقی سجے کھبے غوثن آقا پوچھ دے جنت دے اندر ہتھا ڈولے راکے آقا پوچھ دے جنت دے اندر تڑپ دے آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون اے غور پیا ٹور دائی او زمین یوتے جنتا دے وچ شور پیا اللہ کو دعا ہے اللہ میری تواڈی حاضری اپنی بارگاہ قبول فرمائے.